مسلمان ہو جا، نبی جی دی سنت تو قربان ہو جات، بدعت دے زار خاک پامدا چلا جات، بدعت دے زار خاک پامدا چلا جا، محمد محمد پکامدا چلا جا، اے ہوگی زمزم گامدا چلا جا۔ اللہ اللہ میری گور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل ہون والا قرآن ہے۔ فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان